اور جدے تے اعتماد ہوئے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حضرت ابو بکر نو نال کھڑیا وے کیوں نبی پاک نو حضرت ابو بکر تے یقین سی نبی پاک نو حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ تے اعتماد سی جے اعتماد نہ ہوندا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام کدی بھی حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نو نال نہ کھڑ دے اعتماد نہ ہوندا تے نال نہ کھڑ دے آئیے سنیے تیام دے نال کون ابو بکر جدو غار دے لاگے پہنچے نے غار سور دے لاگے توجہ میرے والا غار سور دے لاگے پہنچے نے نبی پاک غار دے اندر داخل ہون لگے نے کہ حضرت ابو بکر کہندے نے سونیوں حالے رک جاؤ پہلے ابو بکر غار دے اندر داخل ہوندا وے میں نہیں چاہتا کوئی موذی چیز تانوں تکلیف پہنچاوے حضرت ابو بکر دے کولوں تہاڈی تکلیف برداشت نہیں ہونی حضرت ابو بکر پہلے غار دے اندر داخل ہوئے نے غار دی صفائی کیتی ہے اپنی چادر پھاڑی ہے جڑے غار دے سوراخ نے انہاں سوراخاں نو بند کر دتا وے تے 2 سوراخ بچ جاندے نے انہاں سوراخاں تے اپنیاں ایڑیاں رکھ دیندے نے عرض کردے نے سونیاں ہن صفائی ہو گئی ہے تسی اندر داخل ہو جاؤ صفائی ہو گئی ہے حضرات پہلے دل دی صفائی کرنی پائے گی حضرت ابو بکر نو داخل دل دے اندر کرنا پائے گا پھر نبی پاک نے داخل ہونا پہلے اپنے دل دا جڑا گند صفائی کرو حضرت ابو بکر نو داخل کرو پھر حضرت نبی پاک علیہ الصلوۃ والسلام داخل ہو حضرت ابو بکر کون ابو بکر نے آئیے سنیے تیام دے نال حضرت ابو بکر کہندے سونیا اندر داخل ہو جاؤ آقا علیہ الصلوۃ والسلام غار دے اندر داخل ہوندے نے تے حضرت ابو بکر دی گود نبی پاک علیہ الصلوۃ والسلام دا چہرہ حضرت ابو بکر دی گود نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنا سر مبارک حضرت ابو بکر دی گود دے اندر رکھ دیندے نے تے حضرت ابو بکر کہندے نے سونیا سفر کر کے تسی تھک گئے جے تسی آرام کر لو تے آقا نے حضرت ابو بکر دے کول پوچھا ابو بکر تیری کی خواہش ہے حضرت ابو بکر کہندے نے انظر الی وجہ رسول اللہ میری خواہش ہے چہرہ تہاڈا ہوے اکھیاں میریاں ہون میں تکدا رہواں حضرت ابو بکر نے مال نہیں منگیا دولت نہیں منگی کہندے نے انظر الی وجہ رسول اللہ چہرہ تہاڈا ہوے اکھیاں میریاں ہون تے اللہ پاک نے او بھی منظر لین دا حضرات عرض کر رہا حضرت ابو بکر بھی سونے نے آقا بھی سونے نے تے میں کیوں نہ کہاں سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے سارے صحابہ وچوں 4 بڑے سونے نے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے پہلے پہلے منیا تے بن گیا صدیق جنہوں سمجھ آ رہی ہو تو سبحان اللہ پہلے پہلے منیا تے بن گیا صدیق غار تے مزار دا او بنیا رفیق
او پہلے پہلے منیا تے بن گیا صدیق غار تے مزار دا او بنیا رفیق غار تے مزار والے پیار بڑے سونے نے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے عمر آیا عمر نو جان دی خدائی عمر آیا عمر نو جان دی خدائی آمینہ دلال جدا بنیا جوائی عمر جرار دے وکار بڑے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے او سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے شان کی میں دساں سونے سید عثمان دی شان کی میں دساں سونے سید عثمان دی دور دماد سائیں دے ابن عفان دی جنتی وپار دے وپار بڑے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے قاری قرآن سونا علی ساڈا پیر او قاری قرآن سونا علی ساڈا پیر شاہ صاحب قاری قرآن سونا علی ساڈا پیر خیبر دا فاتحہ تے مدنی دا ویر جڑے مولا علی نو مانتے نے سارے نے کہنا ہے سبحان اللہ پہلا سن کے قاری قرآن سونا علی ساڈا پیر قاری قرآن سونا علی ساڈا پیر خیبر دا فاتحہ تے مدنی دا ویر حسن حسین تے قرار بڑے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے نبی پاک علیہ السلام دی گودے تے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ حضرت ابو بکر دی گود دے اندر نبی پاک دا سارے تے جڑے دو سوراخ نے اونا تے اپنی ایڑی رکھ دیندے نے تے جڑا سپ ایڑی تے ڈنگ ماریا وے حضرت ابو بکر نو تکلیف لیکن حرکت نہیں کیتی اکھاں تے کنٹرول نہیں کر سکے اکھاں دے اندروں آنسو گردے نے تے رخسار مصطفیٰ تے گردے نے ابو بکر تیری شان دے کیا کہنے تیرا آنسو گرے تے نبی پاک علیہ السلام دے وضوحا والے چہرے تے گرے او کسے دا آنسو گرداوے جناب مسلے تے گرداوے او کسے دا آنسو رومال تے گرداوے او کسے دا آنسو تکیے تے گرداوے او کسے دا آنسو جناب چٹائی تے گرداوے حضرت ابو بکر دا آنسو گرداوے تے نبی پاک دے چہرے تے گرداوے تے نبی پاک علیہ السلام بیدار ہوئے نے پوچھیا ابو بکر کی گالے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ کہندے نے سونیا اڈی تے جڑا ساپے اونے ڈنگ مارے نے تے نبی پاک علیہ السلام اپنا لعاب حضرت ابو بکر دی ایڑی تے لاندے نے اللہ شفاواں عطا کر دیندا ہے تے میں کیوں نہ کہواں منو تے گل میری ساری سچیے پئی ساری سچیے سارے صحابہ وچوں اچیا نوابہ وچوں عائشہ دے بابے دی سرداری سچیے منو تے گل میری ساری سچیے سفران دے وچ جننے موڈیاں تے چایا سفران دے وچ جننے موڈیاں تے چایا اذہما فی الغار خدا خود فرمایا پڑھ دے قرآن والے سچے ایمان والے آج بھی تو ویکھ لے وفاداری سچیے
منو تے گل میری ساری سچی ہے آئیے سنیے تے عام دے نال حضرت ابو بکر کو نے محمد بن حنفیہ اپنے باپ علی حضرت علی بن ابی طالب رضی اللہ تعالی عنہ دے کولو پوچھ داوے حضرت علی دا بیٹا محمد بن حنفیہ حضرت علی دے کولو پوچھ داوے حضرت علی نو پتہ کی کہندے نے ای الناس خیر بعد رسول اللہ قال ابو بکر قلت ثم من قال عمر وخشیت ان یقول عثمان قلت ثم انت قال ما انا الا رجل من المسلمین حضرت علی دے کولو اونا دا بیٹا محمد بن حنفیہ پوچھ داوے اے میرے ابا جان نبی پاک تو بعد بہتر کون ہے حضرت علی خود فرماتے ہیں قال ابو بکر نبی تو بعد حضرت ابو بکر بہتر نے محمد بن حنفیہ پھر پوچھتے نے ثم من اس تو بعد کہندے نے عمر کہندے نے پھر وہ خشید مینوں ڈر لگیا کہ میں دوبارہ پوچھیا تینا نام عثمان دا لے لینا میں پھر پوچھیا ابا جی اس بات تسی بہتر ہوو گے حضرت علی المرتضی حیدر قرار شیر خدا مسلمانہ دی جند جان مسلمانہ دا ایمان پتہ کی کہندے نے قال ما انا الا رجل من المسلمین اونا دی آجزی دیکھو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی آجزی دیکھو کہندے نے میں تے ایک عام جیا مسلمان ہے میں تے ایک عام مسلمان ہے حضرت علی رضی اللہ اور سارے ولی حضرت علی دا مقابلہ کر سکتے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بڑی شان والے بڑے مقام والے عظمت والے مرتبے والے فضیلت والے رفعت والے بلندی والے اور جڑا مولا علی نو نہیں ماندا سی انہوں مسلمان مان دے وہ سارے نہیں بولے اور جڑا مولا علی نو نہ منے اسی انہوں مسلمان مان دے وہ اسی طرح ہی شاہ صاحب جڑا حضرت ابو بکر نو نہ منے وہ اسی انہوں بھی مسلمان نہیں جے مان دے جڑا حضرت عمر نو نہ منے اسی انہوں بھی مسلمان اور نہیں جے مان دے جڑا حضرت عثمان نو نہ منے اسی انہوں بھی مسلمان مان دے اسی طرح ہی اور جڑا آل رسول اہل بیت نو نہ منے وہ بھی مسلمان ہو سکتا وہ بھی مسلمان نہیں جو ہو سکتا عرض کر رہا سا میں حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ کون ابو بکر نے حضرت ابو ہریرہ بیان کر دینے نبی پاک علیہ السلام نے فرمایا من اصبح منکم اليوم صائما نبی پاک فرماندے نے کیڑا بندہ وے جنہیں آج روزہ رکھیا وے قال ابو بکر حضرت ابو بکر کہندے نے میں روزہ رکھیا وے آقا علیہ السلام فرماندے نے انا قال من تبع منکم اليوم الجنازہ کیڑا بندہ وے جنہیں آج جنازہ پڑھیا وے قال ابو بکر حضرت ابو بکر کہندے نے میں جنازہ بھی پڑھیا وے نبی پاک علیہ السلام فرماندے نے انا قال فمن اطعم منکم اليوم مسکینا کیڑا بندہ وے جنہیں مسکین نو کھانا کھلایا وے قال ابو بکر حضرت ابو بکر کہندے نے میں مسکین نو بھی کھانا کھلایا وے آقا علیہ السلام فرماندے نے انا قال فمن عاد منکم اليوم مریضا کیڑا بندہ وے جنہیں مریض دی تیمارداری کی تیئے حضرت ابو بکر قال ابو بکر حضرت ابو بکر کہندے نے سونیا میں مریض دی تیمارداری بھی کی تیئے تے آقا علیہ السلام فرماندے نے انا فقال رسول اللہ مجتمع انا فی مرئن
إلا دخل الجنہ۔ آقا فرماندے نے جس بندے دے اندر بھی اے عمل جمع ہو گئے اللہ انہوں جنت دے دوے گا، اللہ پاک انہوں جنت دے دوے گا۔ میں عرض کر رہا ہاں اوہ حضرت ابو بکر دے نال اسی پیار ایسو کرنے ہاں، انہاں نبی پاک علیہ السلام دے نال وفا کی تھی، نبی پاک علیہ السلام دے نال انہاں نے پیار کیتا وے، اوہ اپنی جان دی پرواہ نہیں کی تھی۔ حضرت ابو بکر کی کہندے نے اللہ دے رسول جی بیٹی میری ہوئے بیوی، اور بول دے نہیں ہے انظر الی وجہ رسول اللہ، چہرہ تاڑا ہوئے اکھا میریاں ہوں، اے پیار دی بات ہے، او جتنا پیار ہوئے بندے دا او دے کول بہن نو دل کردا ہے، انہوں دیکھو نو دل کردا ہے، او دے نال گلا باتاں کرو نو دل کردا ہے۔ حضرات جدو حضرت ابو بکر تے نبی پاک دی یاری لگی ہے تے کرو بار نبی پاک علیہ السلام کرو بار ہون، کوئی ایسا مقام نہیں جتے حضرت ابو بکر نبی پاک دے نال نہ ہوں۔ ابو بکر کتے شاذر ناظر یہ کہ حضرت ابو بکر نبی پاک دے نال نہ ہون، اور یہ محبت ہے پیار ہے جتے نبی پاک نے ہوتے ابو بکر نے، جتے نبی پاک نے ہوتے حضرت ابو بکر نے۔ حضرت ابو بکر کہنے لے سونیا مال میرا ہوئے میں چاہنا یا میں تاڑے قدمہ تو نشاور کر دوں، تے اے بھی رب نے موقع لے آندہ جنگ تبوک تے اعلان کیتا، نبی پاک علیہ السلام نے چندے دا اعلان کیتا۔ حضرت عمر کہندے نے آج میں ابو بکر تو نیکیاں چوکے ود جاواں گا، حالات سدا ایک جیسے شاہ صاحب ایک جیسے حالات، کدی امیری ہے کدی غریبی ہے، کدی دکھنے کدی سکھنے، حالات ٹھیک سن، مالو دولو سی، کہندے آج میں ابو بکر تو کے ود جاواں گا۔ حضرت عمر مال لے کے آئے نے تے نبی پاک علیہ السلام پوچھتے نے عمر کی لے کے آیا میں؟ حضرت عمر کہندے نے سونیا گھر دا ادھا مال لے آیا وہاں، ادھا گھر دے اندر چھڈ آیا وہاں۔ ادھروں حضرت ابو بکر نے مشکی بڑی ہے آ رہے نے تے نبی پاک علیہ السلام دے قدمہ دے اندر لے آگے رکھ دیندے نے تے نبی پاک علیہ السلام پوچھتے نے ابو بکر گھر کی چھڈ کے آیا میں؟ حضرت ابو بکر کہندے نے سونیا گھر دا سارا مال لے آیا وہاں، گھر دے اندر اللہ تے او دے رسول دی محبت چھڈ کے آیا وہاں، گھر دے اللہ تے رسول دی محبت چھڈ کے آیا وہاں۔ ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے حضرت ابو بکر وعدے تے ہاتھ مارن دے نے، میں پوچھیا ابا جی وعدے تے ہاتھ کیوں مارن دے نے؟ کہندے نے اتنے میں ایک سوئی رکھی سی، میں سوئی رکھی سی تے میں چاہنا میں سوئی بھی اپنے گھر دے اندر نہ رہن دواں، مجاہدین دے جڑے کپڑے پاٹے ہون گے سلائی ٹانکے لون دے اندر کام دے گی۔ اے نے حضرت ابو بکر جنہ مال بھی قربان کیتا وے جان بھی قربان کیتی، تو میں کیوں نہ کہاں اونا دتیاں نے جانا نالے مال دیتے نے، او تائیو رب نے بھی رتبے کمال دیتے نے، اوے اونا دتیاں نے جانا نالے مال دیتے نے، او تائیو رب نے بھی رتبے کمال دیتے نے، تے نبی دے اشاریاں تو قربان ہو گئے، جنتاں دے اونا واسطے اعلان ہو گئے، او گھر بار نالے بیوی بچے وار دیتے نے، او تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے، تے سفران دے وچ جن موڈیاں تے چایا ہے
او سپ پویں ڈنگ مارے یار نہیں جگایا اے او سفراں دے وچ شاہ صاحب سفراں دے وچ جن موڈیاں تے چایا اے سپ پویں ڈنگ مارے یار نہیں جگایا اے گھر بار نالے بیوی بچے وار دتے نے او تائیوں رب نے می رتبے کمال دتے نے اوے حبشی بلال ویکھو ذرا بھی نہیں ڈولیا تپ دیاں کولیاں تے ہولی نہیں جے بولیا او حبشی بلال ویکھو مولا صاحب حبشی بلال ویکھو ذرا بھی نہیں ڈولیا تپ دیاں کولیاں تے ہولی نہیں جے بولیا کہ میں سانو حوصلے بلال دتے نے او تائیوں رب نے می رتبے کمال دتے نے عرض کر رہا سا حضرت ابو بکر دے نال اسی محبت پتہ کیوں کرنے ہیں نبی پاک دی وجہ تو حضرت ابو بکر دے نال محبت نبی پاک دی وجہ تو کرنے ہیں حضرت ابو بکر دے نال محبت وہ سارے نہیں بولتے اسی حضرت ابو بکر دے نال محبت اور نبی پاک علیہ السلام دی وجہ تو کرنے ہیں اور جنہ اور نبی پاک دا کوئی قریبی ہوندا وے اسی اونی زیادہ اس نال محبت کرنے اونی زیادہ اسی اس نال پیار کرنے ہیں اوے آل رسول اہل بیت انہاں دی بڑی شان ہے انہاں دا بڑا مقام ہے انہاں دی بڑی فضیلت ہے انہاں دا بڑا مرتبہ ہے انہاں دی بڑی رفعت ہے اسی تے انہاں پتھراں نال بھی پیار کرنے ہیں جنہاں پتھراں دے نال نبی پاک نے پیار کیتا اسی تے انہاں پتھراں دے نال بھی پیار کرنے ہیں اور پتھراں دی گل کردے جے او جڑی چیز مکے مدینے دے بازاراں دے اندر گھوم کے آ جائے اسی تے اس چیز دا بھی ادب کرنے ہیں اے انہاں بازاراں چوں گھوم کے آئی ہے جتھے میرے نبی دے قدم مبارک لگے جتھے نبی پاک علیہ السلام دے قدم مبارک لگے نے تے میں چاہنا ہے تانوں حضرت حسین دے بارے کوئی شعر سنا دیتے جان انہاں دے بارے ایک حدیث سنا دیتی جائے تاکہ ایمان مزید تازہ ہو جائے حضرت یعلا بن مرہ رضی اللہ تعالی اور سننا چاہتے ہیں حضرت حسین دے بارے شعر سننا چاہتے ہیں وہ سارے سر ہلاؤں جی سٹاکی دی زبان ہلا سٹاکی دی جڑی زبان ہے وہ ہلاو سر رہن دو حضرت یعلا بن مرہ رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں اسی دعوت تے جا رہے ہیں تے اگے حضرت حسین رضی اللہ تعالی عنہ نظر آ جاندے حضرت حسین نظر آ جاندے نبی پاک علیہ السلام دے سی نال ہیں تے جدوں نظر پئی حضرت حسین تے فتقدم النبی صلی اللہ علیہ وسلم امام القوم وبسط يديه فجعل الغلام يفرها هنا وهنا ويزاحق النبي صلى الله عليه وسلم کہندے نے نبی پاک علیہ السلام نے حضرت حسین دیکھیا وے اپنے قدم تیز کر لیندے نے اپنے بازواں پھیلا لیندے نے حضرت حسین کدی سجے ہوندے نے کدی کھبے ہوندے نے آقا خود بھی مسکرا رہے نے حضرت حسین بھی مسکرا رہے نے نبی پاک علیہ السلام نے حضرت حسین پکڑ لیا وے ایک ہاتھ ٹھوڑی دے نیچے رکھ دے ایک ہاتھ سر دے درمیان رکھیا ہونٹاں تے ہونٹ رکھے آقا علیہ السلام فرماندے نے حسین منی وانا من حسین ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا نانے نال پیار کنا گہرا حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا اماں جی دی فاطمہ تے بابا جی دا علی ہے اماں جی دی فاطمہ تے
بابا جی دا علی ہے، اور جنوں حضرت حسین دے نال پیار نہیں، ساڈا اودے نال کوئی تعلق نہیں، ساڈا اودے نال کوئی تعلق نہیں، وہ بولتے نہیں ساڈا اودے نال کوئی تعلق نہیں۔ ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا، ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا، نانے نال پیار کنا گہرا حسین دا، ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا، اماں جی دی فاطمہ تے بابا جی دا علی ہے، اماں جی دی فاطمہ تے بابا جی دا علی ہے، ہاشمی او خاندان شان کنی ملی ہے، اچا اے گھرانہ اچا ڈیرہ اے حسین دا، ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا، ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا۔ شاہ صاحب آقا فرمایا میرے دل دا اے چین، آقا فرمایا میرے دل دا اے چین، میں یا حسین وچوں میرے چو حسین، آقا فرمایا میرے دل دا اے چین، میں یا حسین وچوں میرے چو حسین، کنا سونا بچپن سنہرا اے حسین دا، ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا، ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا، آقا جی دے کندھیاں تے جد بندے ہونگے، آقا جی دے کندھیاں تے جد بندے ہونگے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ جدو بچپن چ ہونگے ادو کڈے سونے لگدے ہو، وہ کڈا پیارا منظر ہوئے گا جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کندھیاں تے سوار ہوندے ہونگے، آقا جی دے کندھیاں تے جد بندے ہونگے، ویکھ ویکھ یار اصحاب کہندے ہونگے، آقا جی دے کندھیاں تے جد بندے ہونگے، ویکھ ویکھ یار اصحاب کہندے ہونگے، زلفاں نے حضور دیاں سہرائے حسین دا، ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا، ہونٹ میرے آقا دیتے چہرہ کیا تو حسین، ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا۔ مرد کر رہے ہیں سن حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ دے نال اسی محبت اس تو کرنے ہیں، انہاں نبی پاک دے نال محبت کیتی، نبی پاک دے نال وفا کیتی ہے۔ حضرات ساڈے نزدیک آل رسول بھی پاک، اہل بیت بھی پاک، صحابہ بھی، وہ بولتے نہیں صحابہ بھی پاک نے، نبی پاک دیا بیویاں بھی پاک نے، نبی پاک دیا بیٹیاں بھی پاک نے، اور جڑا انہاں پاک نہیں مندا وہ بندہ منافق ہے، وہ بندہ بے ایمان ہے، وہ لعنتی ہے۔ حضرات پچھلا جمعہ میں اہل بیت پڑھایا سی، میں عرض کیتی سی اہل بیت دے نال محبت کرنا، انہاں دے نال پیار کرنا ہدایت دی نشانی ہے، ہدایت دی نشانی ہے۔ اور جے فلاح چاہتے جے کامیابی چاہتے جے آل رسول اہل بیت صحابہ دے نقش قدم تے چلو، اللہ پاک تانوں کامیاب کر دے گا۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔